بسم اللہ الرحمن الرحیم۔ حضرت سیدنا امام طبرانی رحمۃ اللہ تعالی علیہ نے اپنی کتاب المعجم الکبیر دے اندر اور حضرت سیدنا امام احمد بن حنبل رضی اللہ تعالیٰ عنہ نے اپنی کتاب مسند احمد دے اندر اور حضرت سیدنا امام حاتمی نے مجمع الزوائد دے اندر اپنی اپنی سند دے نال سید المفسرین حبر الامہ حضرت سیدنا عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما آپ کو روایت کیتا ہے۔ آپ ارشاد فرماندے نے کہ حضور خاتم النبیین والمرسلین رحمۃ للعالمین شفیع المذنبین صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا ہے، ما من ایام اعظم عند اللہ ولا احب الیہ العمل فیہن من ایام العشر فاکثروا فیہن التسبیح والتکبیر والتہلیل۔ پیارے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم نے ذوالحجہ دے پہلے 10 دن یعنی پہلے عشرے دی فضیلت بیان کردیاں ارشاد فرمایا کہ ذوالحجہ دے پہلے 10 دناں دے اندر عبادت کرنا، نیک عمل کرنا اللہ تبارک و تعالیٰ دی بارگاہ وچ باقی دناں دے اندر عبادت کرن نالوں زیادہ عظیم اور محبوب ترین اور ثواب دے لحاظ نال زیادتی دا سبب ہے۔ نبی کریم علیہ الصلاۃ والسلام نے ارشاد فرمایا فاکثروا فیہن التسبیح والتکبیر والتہلیل، لہذا ان 10 دنوں دے اندر اللہ دی تسبیح، اللہ تبارک و تعالیٰ دی بڑائی اور کلمہ طیبہ دی کثرت کریا کرو۔ تسبیح دے اندر کی آمدا ہے سبحان اللہ، بڑائی دے اندر کی آئے گا اللہ اکبر کہنا، اور کلمہ طیبہ تحلیل یعنی لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھنا۔ انہاں کلمات دا ذکر کرنا اے بندے واسطے بہت زیادہ اجر و ثواب دا باعث اور سبب ہے۔ دوسری روایت دے مطابق جس نو امام ترمذی رحمۃ اللہ تعالی علیہ نے اپنی جامع دے اندر نقل کیتا ہے کہ انہاں دنوں دے اندر ایک روزہ رکھنا سال بھر دے نفلی روزیاں دے برابر ثواب دا سبب ہے، اور انہاں دنوں دے اندر رات نو قیام کرنا شب قدر دے برابر ثواب بندے نو نصیب ہو جاندا وے۔ اس واسطے علماء نے کیا وے کہ بندہ مسلمان نو ویسے تے ہر وقت نیکی واسطے کمر بستہ رہنا چاہیے، چکنا رہنا چاہیے، چست رہنا چاہیے، سست نہیں ہونا چاہیے، لیکن اے جڑے خاص ایام ہوندے نے، خاص دن ہوندے نے جنہاں دے اندر نیکی دی پہلے نالوں زیادہ ترغیب دیتی جاندی ہے، شوق دلایا جاندا ہے، اجر و ثواب بھی پہلے دنوں دی یا عام دنوں دی نسبت زیادہ حدیث پاک دے اندر بیان کیتا گیا وے، تو بندے نو انہاں دنوں دے اندر پھر بڑھ چڑھ کے نیکی دی طرف رغبت رکھنی چاہیے۔ ویسے بندہ مسلمان دی شان اے وے کہ او گناہ دے قریب نہیں جاندا، اگر بتقاضۂ بشریت او دے کولوں کوئی گناہ ہو جائے تو فوراً رب دی بارگاہ وچ رجوع اور توبہ کردا وے۔ تے انہاں دنوں وچ خصوصی طور تے بندہ گناہاں تو اجتناب کرے، کیونکہ جس طرح مقدس مقامات اور مقدس اوقات دے اندر نیکی دا ثواب زیادہ ہوندا ہے، ایسے ہی مقدس اوقات اور دنوں دے اندر مقدس مقامات دے اندر
بندے نو برائی دا گناہ بھی زیادہ ملدا وے۔ مثلا بندہ مکہ مکرمہ جا کے نیکی کرے تے ایک نیکی لکھ نیکی دے برابر ثواب ہے، تے اگر بندے نے کوئی گناہ کیتا ہے تے گناہ بھی اسی طرح اس نو زیادہ ملے گا۔ برائی کیتی ہے تے اس دا وبال بھی اس تے زیادہ آئے گا۔ مدینہ منورہ ایک نیکی 50,000 نیکیاں دے برابر ہے، تے اگر بندہ کوئی ادھر جرم کردا ہے تے جرم ہی خطرناک ہے کہ کتنا مقدس مقام ہے۔ اسی طرح یہ جڑے خاص ایام نے انہاں دے اندر نیکی دا ثواب زیادہ ہے تے برائی دا گناہ بھی زیادہ ملدا ہے۔ تو بندے نو چاہیے کہ بندہ گناہ تو ہر صورت اجتناب اور پرہیز کرے، اور اگر بتقاضۂ بشریت ہو گیا وے تو بندہ رب دی بارگاہ وچ فوراً توبہ اور رجوع کرے، کیونکہ اللہ تبارک و تعالیٰ نے قرآن کریم وچ ارشاد فرمایا وے کہ اے ایمان والیو سارے دے سارے اللہ دی بارگاہ وچ توبہ کرو۔ جس وقت تسی سارے توبہ کرو گے تو یقیناً کامیاب ہو جاؤ گے۔ معاشرہ جس وقت کسی اجتماعی جرم دے اندر شریک ہوئے تو انہوں نے اجتماعی توبہ دی بھی ضرورت ہے۔ ویسے ہر انسان نو اپنی انفرادی توبہ دی بھی ضرورت ہے، لیکن اجتماعی توبہ دی بھی ضرورت ہے، تاکہ جو معاشرے تے برکتاں روک دیتیاں گئیاں نے انہاں برکتاں دا دوبارہ نزول ہو سکے۔ اللہ تبارک و تعالی سانو دین اسلام دا فہم نصیب فرمائے اور اس دے مطابق عمل دی بھی توفیق نصیب فرمائے۔ انشاءاللہ العزیز ہن جڑے چند دن رہ گئے نے 10 ذو الحجہ تک قربانی دے متعلقہ مسائل فضائل جو کچھ شریعت نے احکام بیان کیتے نے انہاں نو بیان کرن دی کوشش کیتی جائے گی، تاکہ ساڈے ذہناں دے اندر ایک واری شرعی مسائل دوبارہ تازے ہو جان۔ اللہ تبارک و تعالی استقامت نصیب فرمائے۔ وما توفیقی الا باللہ۔